بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسیں ویکھ رہے او رحمانی نیوز تے میں آں اصغر پہلوان رحمانی۔ تے اج اسیں جتھے آئے آں، اوتھے سانوں پنجاب دے سارے رنگ جیہڑے نیں نظر آؤندے نیں پئے۔ تے تسیں ویکھدے او پچھلے پاسے جٹاں دا ڈیرا، کہ جٹ فیڈریشن ولوں ہی اج دا ڈیرا بنایا اور بہت وڈا ایتھے پنجابی کلچر تے پنجابی ثقافت دے حوالے نال دن منایا جا رہیا اج۔ تے ایہدے چیف آرگنائزر جیہڑے نیں، مرکزی صدر جٹ فیڈریشن پاکستان جناب چوہدری عرفان یوسف بھنڈر صاحب ساڈے کول موجود نیں۔ تے میں اوہناں کے سب توں پہلے درخواست کراں گا کہ بھنڈر صاحب، اج دے دن دے حوالے نال کہ اج دا جیہڑا ایہہ تہوار اے، اج دا ایہہ جیہڑا دن اے، ایہہ تہانوں کیویں خیال آیا کہ تساں ایہہ دن منانا اے اور کس طرح کر کے ایہنوں تساں آرگنائز کیتا؟ جی، محبتاں دا بہت شکریہ جی۔ پہلاں تے پنجاب کلچر فیسٹیول دے حوالے نال علی پور چٹھہ دی تاریخ دے وچ فرسٹ ٹائم اسیں ایڈا وڈا ایونٹ آرگنائز کیتا جی۔ کنال ویو ہاؤسنگ سکیم دا وی میں مشکور ہاں جی، جنہاں سانوں آہ پلیٹ فارم مہیا کیتا۔ اس توں علاوہ میں جیہڑی پنجاب دی ثقافت تے کلچر ہے، ورثہ ہے، جیہدے توں اپنا نا آشنا ہو گئی ساڈی آؤن والی نسل جی، اوہنوں آشنا کرن واسطے اک چھوٹی جیہی کاوش دا اسیں آغاز کیتا علی پور چٹھہ دے وچ، جیہدے وچ پنجابی رہتل، پنجابی جیہڑا ساڈا اپنا پچھوکڑ ہے جی، جیہڑا اسیں بھل چکے ہاں جی، اسیں اوہدے واسطے تک پنجابی پرچار کرن واسطے سارے اکٹھے ہوئے۔ جیہڑا ساڈا ورثہ ہے، جیہڑا ساڈی آباؤ اجداد دا جناب رہتل ہے، ورثہ ہے، پچھوکڑ ہے، اسیں اوہنوں جناب اجاگر کرن واسطے سارا ایونٹ آرگنائز کیتا ہے۔ اور آؤن والیاں نسلاں نوں اسیں ایہہ پیغام دینا چاہندے ہاں کہ جیہڑی قوم اپنیاں اخلاقی اقدار اور اپنا ورثہ اور اپنی ماں بولی بھل جاندے نیں، اوہ صفحہ ہستی توں مٹ جاندے نیں جی۔ اس واسطے میری سارے دوستاں بھائیاں توں گزارش ہے کہ اپنے کلچر نوں اجاگر کرو، اپنی ماں بولی نال پیار کرو، پنجابی نال پیار کرو، کیونکہ ساڈی شناخت پنجابی ہے، ساڈی پہچان پنجابی ہے۔ ساڈی ماں بولی جیہڑی ہے، ایہہ بڑی رچ لینگویج ہے۔ ایہہ 5000 سال پرانی زبان ہے جی۔ دنیا دی ستویں اٹھویں زبان سب نالوں زیادہ بولی جان والی پنجابی ہے، تے سانوں احساسِ کمتری کیہڑی شے دا جی؟ اس واسطے، اور میں اس واسطے ایہہ چیزاں وی ایہدے متعلقہ رکھیاں نیں۔ لوکاں دا میں مشکور ہاں کہ اوہناں بڑی دلچسپی لئی ہے اور اسیں اپنے آؤن والی نسل نوں موقع فراہم کیتا جی۔ اوہدے وچ اسیں اپنا کلچر جیہڑا اوہ اسیں منا رہے ہاں جی۔ تے آہ ہر سال انشاءاللہ اسیں بھرپور طریقے نال منانا ساڈا رائٹ وی، مناندے رہواں گے انشاءاللہ۔ بہت اچھے جی جناب چوہدری عرفان یوسف بھنڈر صاحب دے تسیں جذبات ویکھے کہ ایہہ اوہ لوک نیں جیہڑے ساڈی اس پنجاب دی دھرتی دے نال جڑے نیں، جیہڑے اس کلچر دے نال جڑے نیں۔ ساڈے پیو دادے پڑدادے نے پگاں پائیاں، اسیں اج اوہناں دی سنت ادا کر رہے ہاں۔ میں بھنڈر صاحب توں بہت زیادہ، میں بہت زیادہ مشکور ہاں بھنڈر صاحب دا کہ جنہاں نے اج اس علاقے دے وچ پہلی دفعہ سانوں 50 سال پرانا کلچر جیہڑا ساڈے سامنے لیاندا۔